میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اینا علی جبن ابی طالب، علی کتھے وے؟ عرض کیتی سونیا میں ادھر بیٹھا ہاں۔ میرے آقا علیہ السلام نے فرمایا علی قریب ہو جا۔ حضرت علی قریب کیتا، میرے آقا علیہ السلام نے منبر تے چڑھایا۔ میرے آقا علیہ السلام نے فَضَمَّ إِلَىٰ صَدْرِهِ، حضور نے سینے نال آیا، وَقَبَّلَ بَيْنَ عَيْنَيْهِ، حضور نے بوسہ لیا پیشانی تو، فرمایا ہذا شیخ المہاجرین والانصار، فرمایا اے مہاجرین دا بھی سردارے، ہذا ابو السبتین الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، فرمایا اے ابو سبتین اے حسن دا بھی ابا ہے، اے حسین دا بھی باپ ہے۔ اگے میرے آقا علیہ السلام نے فرمایا اوے حدیث تینوں نہیں لبھی، اندے وچ میرا قصور کوئی نہیں جے، اوے اگر تسی جان بوجھ کے پڑھتے نہیں تے لوگاں نوں دستے نہیں، اے دسدا ہے، اے گل دسدی ہے، اے دلیل ہے تواڈے وچ علی، تواڈے دل وچ علی دا پیار کوئی نہیں، تاں بیان نہیں کردے ہو۔ حضور نے فرمایا ھذا مفرج القلوب عنی، فرمایا علی ہوئے جڑا میرے تو تکلیفاں دور کرتا ہے، میرے تو پریشانیاں دور کرتا ہے۔ اے حدیث پاک دے لفظ نے حضرت انس راوی نے اج اسی یا علی مدد کرنے اور تیرے پیٹ مروڑ کرتا ہے، اے علی دے ہوئے جڑا نبی نے انہوں تکلیفاں دور کردا، ھذا مفرج الکروب عنی، فرمایا اے میرے تو مشکلہ دور کرتا ہے۔ اے عربی وچ لفظ ہے، اینو اسی جناب فارسی وچ کہندے ہاں علی مشکل کشا۔ اور ملتان جائیے آئے سریکی نہ سناواں تانوں، آئے سریکی سنائیے تانوں، اے ذوق سریکی سنن دا۔ ساڈا مشکل کشا ہے علی، جے دے در تے پہ بڑھ دے ولی۔ اے تسی باویں تسی تے کہندے ہو نا قاری صاحب ملے والے نے، اور ایتھے جمعہ پڑھن واسطے خانے والے چوں ایک بندہ آیا بیٹھا ہے، خانے والے چوں ایک بندہ آیا بیٹھا ہے تے اپنے مجمع اور ساڑیاں تقریراں باویں تسی کہندے ہو کہ اپنے ہی مفتی صاحب نے، اپنے ہی قاری صاحب نے، تے تسی لیٹ آندے ہو ساڑیاں تقریراں تے الحمدللہ خانے وال تک لوگ سنن آندے ہیں۔ اے ساڈا مشکل کشا ہے علی، جیندے در تے پہ بڑھ دے ولی، ساڈا مشکل علی جیندے در تے پہ، کعبہ بے شک خانہ خدا ہے، میڈے پیر تے جبڑے دی جائے، کعبہ بے شک خانہ خدا ہے، میڈے پیر تے جبڑے دی جائے، آیا سونا ہے پاک علی ہے بہادر تے شیر جلی، ہے بہادر تے شیر جلی، ساڈا مشکل ساڈا مشکل کشا ہے علی، جیندے در تے میٹھے مطلع علی کو سدایا، آیا حیدر تے خیبر اٹھایا، میٹھے مطلع علی کو سدایا، آیا حیدر تے خیبر اٹھایا، ماری خیبر کے در کو تلی، اڈی ہر شے تے بڑھنا ولی۔
حلالی ہے کون کون، غزالی ہے کون کون، بو جہل ہے کون کون، پیارے علی کا نام لے کے دیکھو چہرے پکاریں گے، حلالی ہے کون کون، علی کا بغض چہرہ بگاڑ دیتا ہے، علی کا چہرہ، علی کا بغض چہرہ بگاڑ دیتا ہے، علی کا پیار مقدر سوار دیتا ہے، خدا جس کو اوج کمال دیتا ہے اسے در زارا پہ ڈال دیتا ہے، علی کا نام لے کے دیکھو یہ ایسا نام ہے جو شجرے کھنگال دیتا ہے، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ اللہ رب العالمین تھوڑے ذوق نو سلامت رکھے۔ میں کہنا ہاں علی نو کالا چولا پا کے تے گھوڑے دیاں اکھاں وچ نمک پا کے تے پانچ بوتلاں شراب دیاں گھوڑے تے منہ وچ ٹپا کے علی نو نہیں منیدا، اوے سونا سوٹ پا کے اکھاں وچ سرما لا کے سر تے عمامہ سجا کے منبر تے بیٹھ کے پھر کہنے نعرہ